ایہہ ویکھو نا، کتاب دا ناں اے The History and Culture of Pakistan تے او لیول چ پڑھائی جاندی اے۔ تے ایہہ وے An Introduction to Islamiat, History, Belief and Practices۔ تسی انگلینڈ کولوں جو کتاباں لکھواندے او کہ پاکستان the history کی اے تے کلچر کی اے تے اسلام کی اے، ایدوں بہتر اے تسی اسرائیل کولوں لکھوا لو، چلو انڈیا کولوں لکھوا لو۔ ایہہ کی ہو رہیا پاکستان دے وچ؟ مطلب سانوں انگریز دسن گے ساڈی تاریخ کی اے، ساڈا کلچر کی اے تے ساڈا دین کی اے۔ تے جے عربی لازمی ہوئے امریکہ چ، انگلینڈ چ، اسی اوہناں نوں دسیے عیسائیت کی اے تے اوہناں the history culture کی اے، تے فیر کی بنے گا؟ اسی اپنے بالاں نوں اوہناں دی لکھی ہوئی تاریخ پڑھا رہے آں، تے فیر اسی آہنے آں کہ معاشرے چ کوئی آزاد سوچ والے بندے کیوں نہیں پیدا ہو رہے؟